ڈاکٹر منور عباس منور سائیں صاحب، ڈاکٹر منور عباس منور سائیں صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیویں رب تے پاک رسول دا ہے فرمان، بتول نوں انج من۔ سینئر شعراء کرام، خصوصاً دعا دا طالب ہو کے میں جملہ پیش کر رہیا۔ جیویں رب تے پاک رسول دا ہے فرمان، بتول نوں انج من، جیویں قدسیاں منیا پاکی دا قرآن، بتول نوں انج من۔ اور جیویں منیا فضہ سین منور ذیشان، بتول نوں انج من، داڑھی نال بہاری دے کے دسیا ہے سلیمان، بتول نوں انج من۔ اور نعمان بھائی، طیب ادب دی خاص ضیاء دا ناں ہا، نہ سمجھیں ایہہ ناں غیب آ۔ طیب ادب دی خاص ضیاء دا ناں ہا، نہ سمجھیں ایہہ ناں غیب آ۔ ہا ادب وچ ادبی دوستاں دا با ادب منور ریب آ۔ اور شعراء دی نئے چوں پھر کے ویکھیں، نہ گول سگیسیں عیب آ۔ نہیں، طیب ادب دی خاص ضیاء دا ناں ہا، نہ سمجھیں ایہہ ناں غیب اے۔ ہے ادب وچ ادبی دوستاں دا با ادب منور ریب اے۔ شعراء دی نئے چوں پھر کے ویکھیں، نہ گول سگیسیں عیب اے۔ نہ ہویا ہے نہ ہووݨا ہے دوآ جگ تے ناصر طیب۔ جناب ریاض حسین سانول صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں نوں جی السلام علیکم جی۔ میرے اللہ، تیری قدرت دے کئی راز نرالے ویکھے۔ میرے اللہ، تیری قدرت دے کئی راز نرالے ویکھے، جو چاہویں توں او کر سکنا ایں، تیرے رنگ کئی آلے ویکھے۔ اور تینوں جانے تیرا پاک نبی، سانول کی حالے ویکھے، جیہڑے سوچ گمان وچ نہ نمدے، تیرے او پرتالے ویکھے۔ اور جیندے نال آ رونق وطناں دی، جیندے نال بہاراں ہاسے۔ خیر، بسم اللہ۔ جیندے نال آ رونق وطناں دی، جیندے نال بہاراں ہاسے، جیندے نال کریندی آئی دکھ سکھ دی، جیندے نال کریندی آئی دکھ سکھ دی، جیندے راز ہزاراں ہاسے۔ اور جیندے نال آ رونق وطناں دی، جیندے نال بہاراں ہاسے، جیندے نال کریندی آئی دکھ سکھ دی، جیندے راز ہزاراں ہاسے۔ اور او یاد ہن ویلے سانول سائیں، جو کنڈ مگر قطاراں ہاسے، او وی چھوڑ کے ٹر گیا شہر عدم نوں، جیندی پوں تے باراں ہاسے۔ اور جدوں کہیں انسان دے منہ وچوں ناں ناصر طیب سنیندا ہے، جدوں کہیں انسان دے منہ وچوں ناں ناصر طیب سنیندا ہے، اوداں بت مجبور دے حجرے وچ شودا دل کملا گھبریندا ہے۔ اور ہور کجھ نہیں ہوندا سانول میاں، کم اتنا سجن کریندا ہے، جو سورت فاتحہ پڑھ کے روح اوہدی نوں ہر روز بخش چھڑیندا ہے۔